أهل البيت ويطهر تطهيرا. صدق الله مولانا العظيم. نہایت ہی واجب الاحترام علماء حق اہل سنت و جماعت سادات کرام مہمانان گرامی بہت ہی قابل عزت بزرگو دوستو عزیزو اللہ پاک کے فضل و کرم نال اسی سارے امام الانبیاء سید الانبیاء ختم المرسلین رحمت للعالمین نبی اکرم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم دی محفل پاک اسی سارے حاضری کا شرف حاصل کر رہے ہیں. میزبانا نے اہتمام کیتا ہے بزم لبیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمام اللہ پاک انہاں دا اہتمام قبول فرمائے. اللہ پاک سب دی حاضری قبول فرما کے ذریعہ نجات بنائے. نعت خان حضرات کو نعت شریف منسبت آپ حضرات سن چکے ہو. میرے بہت ہی پیارے و عظیم بھائی جناب خاوند بشیر بٹ صاحب نے مجھے حکم فرمایا, میں وعدہ کیتا اللہ کا شکر ہے میں بھی حاضری دا شرف حاصل کر رہا. موقع بھی ایسے ہی ہے اور نام ہی تہاڈا لبیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہے. تسی حضرات جان دیو کہ امیر المجاہدین سچے عاشق رسول جن نے 8-10 سال دے اندر اندر پوری دنیا نو دس دتا ہے سرکار دے عاشق دنیا. سبحان اللہ سبحان اللہ. بہرحال ایک نظام قدرت ہے قالوا ان للہ و انا الیہ راجعون. کوشش کریا جے صبح جنازے اندر بھی شرکت کرن دی. اے جے جنازے دعاواں میں شام جڑے نا جنازے دعاواں دے محتاج نہیں ہوندے بلکہ اسی ہو جیاں جنازیاں دے محتاج ہوندے. میں تے جمعے چرز کیتا ہے میرا ایمان ہے عقیدہ ہے. میں قرآن و حدیث تھوڑا جا پڑھیا ہے سرکار نے مسکرا کے فرمایا ہوئے گا آ گیا. حضرت سیدنا امام علی مقام فرمون کے خادم ہون کا حق ادا کیتے. متکاغے بشریت سستی غفلت اپنی جگہ ہے مگر تسی دیکھو یہ جڑا کی سی. اور اس وقت سرکار نے نوازیا ہے پوری دنیا دا کفر کم گیا جدو حضور دا سچا غلام میدان چ آ جائے. اللہ پاک لا تعداد رحم کان دا نزول فرمائے اور اہل سنت و جماعت نو منظم ہو کے اسی طرح دین مصطفیٰ دی مسلک کی خدمت کرنی توفیق عطا فرمائے. اللہ تعالیٰ درجات بلند فرمائے. میں کچھ بیان کرنے واسطے ٹائم کافی ہو گیا ہے ایویں گھنٹہ سوا انشاءاللہ میں کچھ عرض کرنی کوشش کرنی ہے تو میں بار بار کہہ چکے ہیں بہ جاؤ. ہاں تھوڑی مہربانی جی سن لے آ کے بہ جاؤ یا اتھے بہ جاؤ کتنے کہ گلاں نہ کرو اسٹیج پیچھوں تو گلاں دی آواز آ رہی. مہربانی کرو توجہ فرماؤ جی. پوری آیت میں برکت واسطے تلاوت کیتی ہے. سادات تشریف فرمانے علماء کرام تشریف فرمانے میں صرف ایک لفظ تو گفتگو دا آغاز کر لگا اسی توجہ فرمائیو. انما یرید
اللہ تقریر شروع ہو گئی حضرات توجہ فرمائیو انما حسر حسار حسار میں مثال دے دینا اور بہتر چلے جی مہربانی تھوڑی اولیاء اللہ کچھ عمل ایسے بھی کر دیں کچھ وظیفے ایسے بھی پڑھ دیں بڑھن تو پہلا میرے تکو نا جتنے بہن دے لکڑی نال انگل نال پینسل نال گول یا دائرہ والے دے بہ کے نا پڑھ دیں اللہ پاک نے اپنا دوستاں نو ولیاں نو اے جڑے نے یحبو ہم و یحبو نہ ہوئی ایک جگہ آندا اللہ ولی الذین آمنو اللہ پاک نے انہاں نو اے شان دتی ہے اے انج لیک وا چھڑنا کسے جن دی وی جرت نہیں او لیک کراس کرے سبحان اللہ ذہن رکھنا جن بڑی طاقت والی چیز ہے جن پری بھوت مگر اللہ دے ولیاں وچ لیک وا چھڑے گا جنہ چر وہ بہ کے پڑھتے رہن بزرگ کتاباں وچ لکھیا ہے بزرگاں کو سنیا ہے علماء کرام سادات تشریف فرما نے کوئی جن پری بھوت بہو چلے اکری آرام نہ کہتے میرا ریف کوئی جن پری بھوت وہ حد کراس نہیں کر سکتا گجرات دے مسلمانوں کچھ سنان آیا کچھ سمجھان آیا قرآن و حدیث کی روشنی اندر ایک اللہ دا ولی لیک مار چھڑے تے جن وی لیک نہیں ٹپ سکتا جتھے رب ناکا لا چھڑے او بوا کوئی پلیت لنگ سکتا انما حسرے حسارے مطلب وے کہ اللہ دی بہت وجہ چاہنا اللہ دی غیرت گوارا نہیں کر دی کوئی پلیت او دے محبوب دا دروازہ بھی کراس کرے صرف تقریر سنیا نہ کرو اے رونقاں اے نمائش اے وخاڑا نہیں ہوندا مذہبی کٹ دا مقصد دلیو اکو ہی جے یا تبلیغ یا عبادت اس وقت تیرس کری جائے ادب نہ بیٹھو اور کوئی سنو انما حسرے اللہ دی غیرت گوارا نہیں کرتی کوئی پلیت بھی او دے محبوب دا دروازہ کراس کرے ہن توجہ نال خود ہی غور فرما لو جیڑا کسے پلیت نو دروازہ کراس نہیں کرن دیندا او کسے پلیت نو اپنے محبوب دے نیڑے آن دیندا ہے دروازہ نہیں لگن دیندا کسے گرامر پڑھن والے نو پوچھ لو کسے عالم نو پوچھ لو کسے پروفیسر نو پوچھ لو انما حسرے بلکہ دی وضاحت اندر میں کہہ دینا مشرق تو لا کے مغرب تک قطب جنوبی تو لا کے قطب شمالی تک گورا ہوئے کالا ہوئے عربی ہوئے اجمی ہوئے شرط یہ ہے کہ اللہ دی توحید تے دا ایمان ہوئے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ختم نبوت تے دا ایمان ہوئے کسے عالم دین نو یا کسے سادے جے مسلمان نو پوچھ کے ویکھو اے چھوٹی جی گندی مکی جڑیاں وہنیاں تے گند تے بیندی اے چھوٹی جی مکی کیا اے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے جسم تے بیٹھی ہے اگے تے بڑا رولا پایا سی انہوں بول دے نہیں پا تسی حضور دی عزت واسطے بول دیو میرے واسطے بولنا دے کیا اے مکی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے جسم تے بیٹھی ہے کسے مولانا نو پوچھ لو میں ساری عمر نہ تے کدی فتوی لائے نے تو کافر ہے تو بے ایمان ہے تو مشرک ہے ایز تبلیغ واز کرنا ایز عبادت کرنا
اور ہر جگہ اے بڑی محبت نال کرنا جڑا میں مسئلہ بیان کراں کسے نوں پوچھو اگر میرے والی گل غلط ہوئے تسلی چنگی دوجے پاسوں لب جائے تے میری گل نہ منیا جائے تے اگر تسلی نہ ہوئے تے برادری کنبا قبیلہ یار سجڑ ویکھ کے بیلیو عقیدہ خراب نہ کر لیا جائے جدا عقیدہ غلط ہو گیا خدا کوئی عمل قبول نہیں ہونا جدا عقیدہ غلط ہو گیا نا اے بے وقوف لوگ کہندے نے جی نماز ہو رہی کرو جی گل نماز روزے دا کوڈی مول نہیں پینا اگر تیرا عقیدہ غلط ہو گیا تے اسی تے چوکیدار ہاں تواڈے جے ایک بندہ آندا جاگ بھائی جاگ کسے ستا رہنا یا جاگدے رہنا تیری اپنی مرضی ہے دو گلاں میری ہیں تے دو جملے یاد رکھ لو پھر میں اسے اے بیان پہ کرنا ساری زندگی یاد رکھیا جے عملی تعلق دا نام ایمان نہیں عملی تعلق دا نام ایمان نہیں اگر عملی تعلق دا نام ایمان ہے تے رب کدی نہ فرماندا وما ہم بمومنین حالانکہ کم سارے مومن والے نے کم سارے مومن والے نے وامن الناس مے یقول آمنا باللہ وبالیوم الاخر کہ کم تے سارے مومن والے نے اللہ فرماندا وما ہم بمومنین مومن نہیں کم مومن والے کر دے پے مومن نہیں پتہ لگا عملی تعلق دا نام ایمان نہیں دوسرا جگہ سنو ذہنی تعلق دا نام ایمان نہیں ذہنی طور تے صادق وی مننا تے امین وی مننا اگر ذہنی طور تے منیا ایمان مل جا تے پھر منافق تے مشرک سارے مومن سن انجی ایمان نہیں ملدا نہ عملی تعلق دا نہ ایمان ہے نہ ذہنی تعلق دا نہ ایمان ہے خدا دی عزت دی قسم گجرات والےو ایمان ملدی ادوں میں جدوں قلبی تعلق حضور نال ہو جائے جدوں قلبی تعلق حضور نال ہوئے ایتھے سوال پیدا ہوندا قلبی تعلق کی ہے ایدا جواب دے ایک میں اتوال آ جانا جڑا توجہ نال سندا پیا سبحان اللہ تے آکھو سبحان اللہ شکر ہے اے بھی کرسیاں والے بھی سبحان اللہ آکھ لو سبحان اللہ ماشاءاللہ جی ماشاءاللہ بس تو جو نہ سن دے رہو قلبی تعلق کی ہے اے دے ساگی میں مزو نہیں دے رہا سادی جی بات کر کے تو سمجھانا چاہنا میری ایک کوئی نشانی جے جتھے دل دتا ہوئے نا اوتھے پھر بد بھی نہیں ہوندی سبحان اللہ جتھے محبت ہے اتھے تنقید نہیں ہوں جتھے تنقید ہے اتھے محبت نہیں ہوں کدی نہیں ہو سکتا کہ بٹ صاحب دے منن والا ہوئے کہ شاہ صاحب دے منن والا ہوئے حضرت صاحب دے منن والا ہوئے کہ میرے منن والا ہوئے تہاڈا کوئی دوست ہوئے کہ تہاڈے والدین دی خلاف ہوئے تہاڈے بچیاں دی دشمن ہوئے تہاڈے گھردیاں دی خلاف ہوئے جتھے دتیاں لیاں نے اتھے کدی زبان بولے یہ کدی نہیں ہو سکتا یہ کدی نہیں ہو سکتا اس واسطے یاد رکھیا جائے شریف پسند نہیں کیونکہ وہ سبزی ہے جڑی حضور نے پسند کی ہوئی ہے جدا قلبی تعلق ہے نا وہ تو کہنا سونے تجھ سے در در سے سگ سگ سے ہے نسبت تجھ سے در در سے سگ سگ سے ہے نسبت مجھ کو میرے گلے میں بھی ہے دور کا ڈورا دے وہ بے ادب نہیں ہوں گا اور ایک بات یاد رکھا جائے
حضور دے والدین دا گستاخ ہوے، اصحاب رسول دا گستاخ ہوے، ازواج رسول دا گستاخ ہوے، اولاد رسول اہل بیت آل نبی اولاد علی دا گستاخ ہوے، او دا حشر قیامت دا دن مومنا چ نہیں ہونا، او حضور دی امت چ نہیں اٹھنا۔ مت سمجھے میں کلمہ پڑھیا کہ حضور مینوں قبول فرماؤ گے، تو اپنے ماں باپ دے اگے تو مینوں قبول کرنا ہے، تو اپنے گھاٹی نوں گالا کڈن والے نوں قبول کرنا ہے، تو اپنے لگدی علی نوں بے ادبی کرے تو قبول کرنا ہے، تو اپنے بچے نوں دشمن نوں قبول کرنا ہے۔ تیرے چہلی غیرت ہے کہ حضور نوں کی سمجھنا ہے، حضور دی امت چونے اٹھنا ہے جنہیں ہر نسبت دا احترام ہے۔ یاد رکھنا میری بات، جنہوں سمجھ آ رہی ہے سبحان اللہ کو بالکل تمہیں حقیقت دسنا پیا، اور ایسے تبلیغ دسنا پیا، گانا نہیں کرتا پیا، بالکل زندگی یاد رکھا جی مکھی نہیں بہن دیتا، وہ پلیت نو بوا نہیں لنگن دیتا، جتھے کوئی لیا لکھ کے مولی میں لکھ کے دے دے کہ مکھی ماں دے بیٹھی ہے، لکھے نا، یہ آج دے دور دی گل نہیں ہے۔ اج میں نہیں ہوندا پیا علماء بیٹھے نے پوچھو جی اپنے مطالعہ کر دے پوچھو، مراد مصطفیٰ سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی نے اج باہ کڈ کے کیا، میرے محبوب دے جسم تے بیٹھی مکھی ویکھی جے اے نہیں، کیا فرمانے نے جڑا مکھی نہیں بہن دیندا کسے پلیت بندے تے بی بی نو اپنے محبوب دے نیڑے آون دیندا۔ سبحان اللہ، سبحان اللہ، سمجھ آ رہی میری بات نہیں؟ یا تے میں ہرا توجہ کرو، یا تے مینوں اے کو کہے نہ انما حسر نہیں تے پھر بھی میں کو بات اور کراں، یا مینو کوئی لکھ کے دے ماد اللہ نکلے کفر کفر بادشاہ کہ مکھی حضور دے جسم تے بیٹھی ہے، تے میں ثابت کر دینا جسم نہیں لباس تے بھی بیٹھی۔ حضرات والے توجہ ایک مینو گل گاؤ نہ دسو اونوں کنے ڈکیا سی ایتھے نہیں بہنا، کنے ڈکیا سی، ڈکیا سی، اجے تانوں مسئلے دی سمجھ نہیں آئی؟ یاد رکھیا جے او مکھی نہیں بہن دیندا، او پلیت نوں دروازہ نہیں کراس کرن دیندا، اے اج تو بعد یاد رکھیا جے۔ اگر میری گل تے یقین کر دیو پے، اور میں صحیح کہہ رہا ہوں تانوں یقین کرنا پینا ہے، یا کو کہے بیٹھی ہے کہ یا اے کہے انما سر نہیں، اے دا جواب نہیں، جو میں کہہ رہا ہے ٹھیک ہے پھر تانوں مننا چاہیے۔ جیہدے میں بہت کچھ کہن لگا، جیہدے بدن چ رسول ہے او وی پاک ہے، جیہدی گود چ رسول ہے او وی پاک ہے، جنے چند گھڑیاں حضور نے چکی ہے او وی پاک ہے، جنے چند دیہاڑے حضور نے چکے، بہت کچھ کہہ رہا، چند دیہاڑے چکے ہے او وی پاک ہے، جنے کچھ مہینے سرکار نے چکی ہے او وی پاک ہے، جنے 2 سال چکے ہے او وی پاک ہے، جنے 6 سال لا چکے ہے او وی پاک ہے، جنے 40 سال او وی پاک ہے۔ سمجھ آئی تو سبحان اللہ کہہ دیو، سبحان اللہ الیو فتنیاں دا دور جے، میرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا فتنے انج پین گے جویں تہاڈے گھر میں پیندا پیا، او بہ جاؤ تہانوں کی ہے بچے رہن دے پیسے نہیں چاہیے مینوں، بہ جاؤ انج نے پیسے سٹیا جی میرے تے، جنے دینے آرام نال اتھے رکھو، میں پیسے لین نہیں آیا تہاڈے کول، تقریر سنو گے تو میں خوش ہاں، کروڑ روپیہ بھی دیو تو تقریر نہ سنی مینوں نہیں مزہ آنا، کیا میں تے نالے جڑے انج کر دوں، میں تے میں کدی پیسے لیا تے دیر ہی نہیں کیتا کہ ہن چپ کر رہاں، کو ماحول ویکھ کے تے ادبن وکھری گل ہے، تو نالے میں نہ انہوں جو دینے تے پان کا دے لے دیو، اونجے رکھو 500 تے رکھو 5000 تے رکھو، میں نہیں کر دی کڑی لو نہیں رکھنا، تے میں تہاڈے کو منگنا پیا کوئی، میں صرف عرض کرنا پیا چوکیدار آیا واں کوکا دھیان نہ سن لو، مدینے والے دا چوکیدار کمی آ، اور یاد رکھیا جے من جو تے تاں وی گل ہی سچی ہے، نہ منو گے تے تاں وی سچی ہے، یہ سید فضا حسین پیسے واسطے شرط واسطے تانوں راضی کرنے واسطے فرمائشاں پوریاں کرنی آیا،
مینوں تے کوئی فرمایا جا کے میں لکر لا لینا تیری حیثیت کی ہے اے صرف اور صرف یا عبادت کرنے پھردا پیا یا تبلیغ کرنے واسطے پھردا پیا واٹس ایپ تشریف فرمانے کوئی ڈیمانڈ تے نہیں جناب میری کدی کوئی منگیا تے نہیں میں ایکو کول ہی منگنا تے انہیں رجا چھڈیا سبحان اللہ میری عزت ہے یہ میری تقریر اور نہ سن لو تے دعا کرو میرے لکھو بزرگ بیٹھے نے علماء بیٹھے نے سادات بیٹھے نے تسی میرے اچھے لوگ بیٹھے ہو دعا کرو تقریر اونا چری کراں اگر میں چوری کیتی ہے جنہ چر میرے منہ سچی گل نکلے سبحان اللہ اگر میں غلط مسئلے سمجھانے تے دعا کرو رب تقریر کرنی توفیق نہیں دے آمین کہہ دیو آمین اودی وجہ اچ نارے مروا دا قبر چ لتر کھاواں نہیں تقریر میں مولویوں نے انجدی کرو کسے نو صراط مستقیم مل جائے ہدایت مل جائے پھرے اودے صدقے میں بھی بخشیا جاواں سبحان اللہ اس وقت توجہ نہ سنو توجہ نہ لیا کوئی مفتی ملوانا کڈ کے میرے سامنے جڑا مینوں لکھ کے دےوے ماذا ماذا مکی دی 95 سیت لوائی ہے نا مینوں اے کہے اتنا ماسر نہیں اس واسطے بیلیو یاد رکھیا جے دلائل تے مرضیے کول بڑے ہیں دلائل تے یوتیاں کول بڑے ہیں دلائل تے کہ عیسائی کو چھڑ کے کوئی نہ کوئی بڑے ہیں سکھاں ہندوؤں کول بھی بڑے ہیں ساری زندگی یاد رکھیا جے مسلمانو حضور دے امتیو اج کل لوگ تاریخ پڑھ کے مسئلے بیان کر دینے پئے تاریخ پڑھ کے علامے بن گئے نے تاریخ پڑھ کے وعدے کر دینے پئے ایک یاد رکھیا جے تاریخ دی کوئی حیثیت نہیں عقائد دی روح عقائد دے سامنے تاریخ اچت نہیں تاریخ دلیل نہیں ہوندی تاریخ دلیل نہیں تاریخ حجت نہیں تاریخ مصنف کے ذہن کی انادار ہوتی ہے جو مصنف کا ذہن ہے وہ تاریخ ہے تاریخ عمران خان کے خلاف بھی ہونی ہے کہ محض بھی ہونی ہے تاریخ نواچی کے مخالفت بھی کرے گی محض بھی کرے گی تاریخ مشرف کی مخالفت بھی کر رہی ہے حمایت بھی کر رہی ہے تاریخ ضیاءالحق کی مخالفت بھی کر رہی ہے حمایت بھی کر رہی ہے ایک تاریخ ہے جدو عقیدے کی بات ہوے یاد رکھیا جائے یا اللہ کا قرآن ہوے یا حضور کا فرمان ہوے یاد رکھا جائے اللہ دا قرآن ہو میں بے تے کہنا پیا لیا کوئی مولوی جڑا مینوں لکھ کے دے ماذا اللہ مکی بیٹھی ہے مینوں کبھی ایسا مؤخر نہیں تے جے دوویں گلاں سچیاں نے تے اویں لتر کھان دے کم نہ کر نعرے مار رہا ہے قبر چ نہیں جانا جنہیں گھر والے ہر پلیتی تو پاک نے وہ آپ کنے کو پاک ہوئے گا وہ بدر جے اولا بدر جے اولا جنہیں صدقی آلے میں دیئے شانے وہ بدر جے اولا انہا پاک ہے انہا پاک ہے انہا پاک ہے مکی بھی بیٹھی انہا پاک ہے پیدا ہویا گسل دی لوڑی کوئی نہیں اچھا بولو سمجھ آئی کہ نہیں آئی بچہ پیدا ہوتا ہے نا دیکھو سب تو پہلا ناڑو کٹی دے جب کنو پھڑ کے مولوی لیاؤ حضور دا ناڑو کٹیا سی آپ کٹیا نے کہ آئی کو نہیں سی بولنا ہی نہیں پہ انج بولو نا یہ تو ناڑ ہے یہ تو خوراک والی نالی ہے یہ نکاری ہو جائے بیمار ہو جائے بچہ تو زندہ پیدا ہو ہی نہیں سکتا یہ تو خوراک پہنچنی نہیں توجہ رکھو بس توجہ رکھو یہ تو خوراک والی نالی ہے میں پھر توجہ جانا عام بچے دی خوراک کی ہے مودی وضاحت میں نہیں کرنا چاہتا جدی ماں دے بطن چ وی اے خوراک نہیں او کنا کو پاک سبحان اللہ تو ہے این نور این نور ناڑو تے ہی کوئی نہیں توجہ ہے سبحان اللہ پھر بچہ پیدا ہوندا ہے او دا ناڑو کٹن دے بعد او غسل رہی دا یا وہ ثابت کرو حضور جدو پیدا ہو سن وہ پلیتی دی علیش ہے سی علیش تک نہیں پلیتی دی غسل دی لوڑی نہیں طیب طاہر پاک
کہ سنو پڑھنا کتاباں دیا کد بچیاں والا ہے کم نبیاں والے سبحان اللہ حضور دی عزت واسطے بولیا کرو کد بچیاں والا ہے کم نبیاں والے سیاپا کوئی صدقے دیا سیریاں بین القوامی مانگتا چوتیاں ہندوؤں نو کھا کھا کے دماغ خراب کر رہے ہیں وہی آئی تو نبی بن گیا بھائی یہ پہلا یہ منن تے پھر انہوں نے مسئلہ سمجھ آئے نا اوے وہیاں نال نبی بننا تے مریم علیہ السلام کون نے کیا محراب مریم سید سید الملائکہ حضرت جبریل علیہ السلام رب دا پیغام لے کے آئے کہ نہیں اوے جلیو وہیاں نبیاں دی اونیاں نے وہی دا ہونا نبوت دی دلیل نہیں نبی وہیاں نال نہیں بندا نبی آگے نہیں بندا کدی اچ بیان کر دو تے شر کوئی جرات نہیں کردا نبی آگے نہیں بندا نبی بن کے آندا ہے نبی عالم روات بھی نبی ہے نبی ماں دے بطن چ بھی نبی ہے اے میرے اللہ دی مرضی ہے پاوے پھوڑے چ اعلان کروائے تے پاوے 40 سالاں تو بعد اعلان کروائے سمجھ آ رہی تو سبحان اللہ کو ہے کوئی ایسا دنیا تے بچہ پیدا ہویا جیدی چند سیکنڈ عمر ہوئے تے رب دی حمد بیان بھی کرے تے سجدہ بھی کرے تے ہاتھ چک کے امت واسطے دعا بھی کرے مجھے بھی نہیں پتا لگا دونے مقام دا اعلیٰ حضرت عظیم البرکت مجھے دے دے دینوں ملتی ماں مولانا اشام رضا بریلوی رحمت اللہ علیہ فرماتے ہیں پہلے سجدے خوراک دا بڑا اثر ہو گیا ہے
صدقے دیا سریاں مگر کٹ کے تلیاں تے پھول کے کھائیے او دی تصیر ہو رہے یوتیاں کلو چندے لے کے کھا لئیے آپ سمجھ رہے ہیں ہر بندہ نہیں سمجھا چلو کوئی سمجھ لے یوتیاں دے چندے دی تصیر ہو رہے انڈیا دے پیسیاں دی تصیر ہو رہے یہ دال روٹی چاول گوشت سبزیاں کسے مرضی والے پکیاں کھا لئیے پھر او دی تصیر ہوئے یہ سب کچھ کسے فقیر دے لنگر چ پک دے تے تصیر لنگر کھوا جتھوں قرآن پڑھے گا تینو شان ہی نظر آ جانی پیدا ہوندیا سارا مدنی بیان کرے سجدہ بھی کرے ہاتھ چک کے دعا بھی کرے میں تے جو پڑھیا جے نا ایک منٹ تمہیں سمجھا کے واپس آنا خدا دی قسم اے دے نور ویکھو تے تاں وی سانی کوئی نہیں اے دے بشر ویکھو تے حضور دا سانی پھر بھی کوئی نہیں سید الملائکہ نور ہے نا جی سید الملائکہ نور ہے نا تے سدرہ تے جا کے کی آندا ہے میری حد آ گئی نوریاں دی تے حد آ گئی تے اگے کون گیا ہے سجرہ والا نو نہیں پتا گھرے والے تے سیاپے تے پایا سانی وہ پتا کی ہے اسی کا جلوے اسی سے دے اے دے نور بے مثال تے دے دے بشر کی میں پوچھنا بقا نہ کیڑا بشر ہے جیڑا پیدا ہوئے تے طیب طاہر پاک ہوئے نارو ہے ہی کوئی نہیں بلکہ آپ تھوڑی مدد کرا اور لے آؤ کوئی ایسا بشر جیڑا سرگی ویلے اگرے شریف کا دروازہ کھولے تے چہرے دی چمک نال مسجد نبی بھی روشن ہو جائے کشارہ کرنا چاہنا ایمان تازہ کرو جدو آپ کہہ رہے نے تاجر مصر سنو یار سرکار کی میں سجا کے بیٹھے ہو سرکار دی گلاں جتھوں بھی شروع کر لئیے نا زندگی مک جاندی جے عقد آ نہیں جے منڈی جان والے تسی بیلی سمجھدے ہو مال ٹیک کری دے پھر گاہک ہوندے نے پھر چیک کردے نے مال ٹیک کیتا دوجے تاجراں وچ سرکار وی گاہکی چ لیٹے آ بک رکھ دے تھلے بہ گئے نے وہاں بیٹھے میرے سجے کبھی پوچھو انہاں نوں بیٹھے نے گراہ اس ویلے کا چوٹی کا راہ جنہیں ترائے زبور انجیل کا بھی مطالعہ کیتا ہے انہیں جو دیکھے نا تو اندروں گیا کتاب پڑھ کے لیا میں بالکل خلاصہ بیان کرنا پیا سامنے سرکار دے کھلو گیا نالے پڑھ دے نالے حضور نو وین چیرے بولے آ جائے چیرے بولے آ جائے نالے وین دے نالے پڑھ دے نالے وین دے نالے تک دے ورکے تھلی ہوندا ہے پڑھی جاندا ہے سرکار نو ویکھی ہوندا ہے تے نار رون لگ پیا تے انج بندیاں وال کر کے نہ منہ کتاب تھپ کے میرے ویکھو آندا ملکو او لوگو آ جڑا نوجوان رخ دے تھلے بیٹھا جے اے عام بشر نہیں جے اے آخری نبی ختم نبوت دا تاجدار بیٹھا ہویا دیکھو
ਮੰਡੀ ਜਾਂਦੇ ਹੋ ਚਾਵਲ ਚੈੱਕ ਕਰਦੇ ਹੋ, ਗੰਦਮ ਲੈਣੀ ਹੋਏ ਗੰਦਮ ਚੈੱਕ ਕਰਦੇ ਹੋ, ਫਲ ਚੈੱਕ। ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਕਿਤਾਬਾਂ ਪੜ੍ਹੋ, ਅੱਜ ਮਾਲ ਵੱਲ ਵਹਿੰਦੇ ਕੋਈ ਨੀ। ਮੇਰੇ ਵੱਲ ਵੇਖੋ ਜੀ, ਮਾਲ ਤਾਜ਼ਾ ਕਰਨਾ ਰੇ, ਯਕਦਮ ਹਜ਼ੂਰ ਏਡਾ ਸੋਹਣਾ। ਇੱਕ ਦੂਜੇ ਨੂੰ ਆਉਂਦੇ ਹੋ ਏਡਾ ਸੋਹਣਾ ਜਵਾਨ, ਬੜੇ ਬੜੇ ਵੇਖੇ ਜੀ, ਆਓ ਤੁਹਾਨੂੰ ਵਿਖਾਈਏ ਏਡਾ। ਮੇਰੇ ਅੱਲਾ ਦਾ ਤਜ਼ੀਮਨ ਬਰਕਤ ਮੁਜੀਬ ਦੇ ਦੇ ਮਿਲਤ ਇਮਾਮ ਮੌਲਾਨਾ ਸ਼ਾਮ ਰਜ਼ਾ ਤਾਜ਼ਰ ਦੇਲੀ ਰਹਿਮਤੁਲਾਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਖਾਲਿਕ ਨੇ ਤੁਝੇ ਐਸਾ ਪਾਂਦੀ ਦਿਲਾਂ ਨੂੰ ਜੀਵੇ ਤੇ ਤਾਰੀ ਖਾਲਿਕ ਨੇ ਤੁਝੇ ਐਸਾ ਖਾਲਿਕ ਨੇ ਤੁਝੇ ਐਸਾ ਕਰਨਾ ਤੇ ਮੱਖੀ ਨੀ ਬੈਠ ਦਿੰਦਾ, ਪੈਦਾ ਹੋਇਆ ਫਿਰ ਵੀ ਪਾਕ ਨਾੜੂ ਹੈ ਕਿ ਨੂੰ ਅਜੇ ਮਸਲ ਦੀ ਸਮਝ ਨਹੀਂ ਆਈ। ਯਾਦ ਰੱਖਿਆ ਜੇ ਜਿੱਥੇ ਹਜ਼ੂਰ ਨੇ ਉੱਥੇ ਪਲੀਤੀ ਦਾ ਤਸੱਵਰ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਜਿਹਦੇ ਬਤਨ ਚ ਪਾਕ, ਜਿਹਦੀ ਗੋਦ ਚ ਉਹ ਪਾਕ, ਜਿਹਦੇ ਸੀਨੇ ਤੇ ਰਸੂਲ ਉਹ ਪਾਕ, ਜਿਹਦੇ ਮੋਢੇ ਤੇ ਰਸੂਲ ਉਹ ਵੀ ਪਾਕ। ਬਲਕਿ ਇੱਕ ਬਾਤ ਯਾਦ ਰੱਖੋ, ਦੋ ਤਰੇ ਆਤਾ ਦਿਨ ਚ ਆ ਗਏ ਹਨ, 1 ਲੱਖ ਤੇ ਕਈ ਹਜ਼ਾਰ ਸਾਹਿਬਾਂ ਨੇ, 1 ਲੱਖ ਤੇ ਕਈ ਹਜ਼ਾਰ ਇਸ ਵਾਸਤੇ ਮਾਫ਼ ਦੇਣਾ ਹੁੰਦਾ ਕਿ ਕੋਈ ਵੱਧ ਵੀ ਹੋਣ ਤੇ ਮੈਂ ਕਿਸੇ ਦਾ ਮੁਨਕਰ ਨਾ ਬਣ ਜਾ। ਪਰ ਯਾਦ ਰੱਖਿਆ ਜੀ ਮੇਰੀ ਬਾਤ, ਹਰ ਬੰਦਾ ਸਾਬੀ ਨਹੀਂ ਬਣਿਆ, ਹਰ ਬੰਦਾ ਸਾਬੀ ਉਹਦੀ ਵਜ੍ਹਾ ਤੂੰ ਮੱਖੀ ਨਹੀਂ ਬੈਣ ਦਿੰਦਾ, ਉਹ ਤੇ ਪ੍ਰੀਤ ਨੂੰ ਬੂਹਾ ਨਹੀਂ ਲੱਗਣ ਦਿੰਦਾ। ਲੋਕੋ, ਸਾਬੀ ਉਹ ਬਣਿਆ ਜਿਹਨੂੰ ਅੱਲਾ ਨੇ ਆਪਣੇ ਮਹਿਬੂਬ ਦੀ ਗੁਲਾਮੀ ਵਾਸਤੇ ਪਸੰਦ ਕੀਤਾ ਹੈ। ਹੁਣ ਕੁਰਾਨ ਦੀ ਆਇਤ ਸੁਣੋ, ਤੇਰੇ ਤੇ ਮੇਰੇ ਆਕਾ ਇਮਾਮ ਉਲ ਅੰਬੀਆ ਸੈਯਦ ਉਲ ਅੰਬੀਆ ਨਬੀ ਅਕਰਮ ਨੂਰ ਮੁਜੱਸਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਜੋ ਐਲਾਨ ਨਬੂਤ ਫਰਮਾਇਆ, ਗੁਜਰਾਤ ਵਾਲਿਓ ਬੜੀ ਤਵੱਜੂ ਨਾਲ ਸੁਣਨਾ, ਇਹ ਤੂਫਾਨੇ ਬਦਤਮੀਜ਼ੀ ਦੀ ਇੰਤਹਾ ਹੋ ਗਈ। ਮੱਕੇ ਦੀਆਂ ਕਬਰਾਂ ਨੇ ਪੱਥਰ ਮਾਰੇ, ਆਵਾਜ਼ੇ ਕਸੇ, ਕੰਡੇ ਖਿਲਾਰੇ, ਰਾਜ ਟੋਏ ਕੱਢੇ, ਗਲੇ ਚ ਕੱਪੜਾ ਪਾ ਕੇ ਫਾਹ ਪਾ ਕੇ ਖਿੱਚਿਆ, ਮੋਹਰੇ ਨਬੂਵਤ ਦੀ ਉਜਰੀਆਂ ਸੁੱਟੀਆਂ, ਸਰਕਾਰ ਦੀ ਬੇਅਦਬੀ ਕੀਤੀ, ਆਵਾਜ਼ੇ ਕਸੇ। ਇੱਥੇ ਇੱਕ ਬਾਤ ਜ਼ਰੂਰ ਕਵਾਂਗਾ, ਤੇਰੇ ਤੇ ਮੇਰੇ ਆਕਾ ਦੀ ਸੂਰਤ ਵੀ ਬੇਮਿਸਾਲ, ਸੀਰਤ ਵੀ ਬੇਮਿਸਾਲ। ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦਾ ਹੈ
نسبت میں خیروں کے کام آنے کام آنے کے والے کام آنے کے والے حج کے کہو آقا ہمارے بڑی شان آقا ہمارے بڑی شان فرمایا سنیا تے خلقے عظیم بادشاہ رحمت للعالمین میں علاج کرنا سنا اللہ کا قرآن اللہ فرماتا ہے هو الذی ایدک اللہ فرمانا میں مومنین نال اپنے محبوب دی مدد کیتی هو الذی ایدک بنصره و بالمومنین میں مومنین نال محبوب دی مدد کیتی جنہاں نو رب مومن آکھے نا انہاں دی بد بھی کرے گا تے تیرا تیلا نہیں رہنا ایمان بچانے انہاں نو مومن من لے تے دوجی گل اے رب نے چنے نے رب آندا میں مدد کیتی تانوں کوئی ضرورت پے جائے دسا پندرہ بندیاں دی کسے دی مدد واسطے بندے پکے لبنے آ میں تے تسی پیڈے لبنے آ اعتماد والے لبنے آ اس دے باوجود تانوں تے مینوں دھوکا تے غلطی ہو سکدی اے گجرات والے اونچی بول کے دسو جنہاں نو اللہ پسند کر لوے اے اللہ نے پسند کیتے نے اے اللہ نے ٹورے نے هو الذی ایدک بنصره جڑا اللہ پسند کرے او تے مکی نہیں بہن دیندا سبحان اللہ او تے پلیت نو بوہا نہیں لنگن دیندا تے جنہاں بندیاں نو رب نے آپ چنے محبوب دی غلامی واسطے پھر انہاں دا مقام کی ہوئے گا بلکہ رب گارنٹی دیندا ہے اللہ فرماندا ہے یا ایوہ النبی حسبک اللہ میں تے میلاد پڑھنا ہے اے مسئلہ دے شروع ہو گیا ہے تے میں بڑا مختصر کر کے بیان پہ کر رہا ہوں اس وقت کوئی لمبی بات نہ ہو جائے کیونکہ میلاد شریف مزہ ہی ادو آتا ہے جدو حضور والدین تو گل شروع کریے ضمن میرے عقیدے کی بات آ گئی تو وضاحت کرنا پیا میری بات سنو لوگو کسی بندے نو کہو ایک آیت پڑھے قرآن کی ایک جیسے کسی صحابی کی توہین ہوئے والدین مسلمان نہیں صرف خدا دی قسم تینو قرآن چو آیت نہیں لبنی جیسے کسی صحابی کی توہین ہوئے میں ایتا پڑھنا پیا ہوں میں ایک ایک پڑھنے لگا تو وضاحت کرانگا تے ٹائم لگے گا رب کے فرماندا ہے
لقد رضي الله عن المؤمنين يبايعونک تحت الشجرة لام تقید دے قد تحقیق دے شرط وی کیتا تے تیلا نہیں رہنا رب فرماندے میں انہاں تے راضی ہاں جنہاں رخ دے تھلے بہ کے میرے محبوب دی بیعت کیتی ہوئی ہے بلکہ یہی نہیں وسا بے کون الاولون من المہاجرین والے سارے صحابہ تے رب دی راضی تے رب دا محبوب بھی راضی تو کہڑے قرآن دی گل کیا کرتا ہے کیڑی حدیث دی گل کیا کرنا ہے کروڑا مولوی تے ارباں دلائل جھوٹے ہو سکدے نے نہ اللہ دا قرآن غلط ہو سکدا نہ حضور دا فرمان غلط ہو سکدا ہے قرآن چ کتے لکھیا ہے اے لمبا فضائل عظمت صحابہ اے بہت لمبا میں ایت پڑھ کے ادھر ہی جڑا چاہنا سنو پر ترجمہ غور نہ سن لینا اللہ فرماتا ہے لقد من اللہ علی المؤمنین تو جو میرے رکھے اس با صفیہم رسولا لام تقید ہے تے قد تحقیق ہے گجرات آیا تے گجرات والے دی گل کر دینا مفسر قرآن استاد علماء حکیم الامت حضرت مفتی احمد یار نعیمی گجراتی رحمت اللہ علیہ دی تفسیر پڑھو اے جنہیں اس بارے چتنے لو پڑھیا کرو آپ فرماندے نے جتھے قد یا لقد آ جائے نا قیامت تک کسے نوں تحقیق دا حق ہی کوئی نہیں مولوی تحقیق کرے دوجا مولوی برابر سے آئے نا کوئی فقیر کرے دوجا فقیر آئے نا کوئی مبلغ کوئی مفکر محدث ہوئے تے مقابلے چ مفکر محدث ہوئے جتھے اللہ فرماندا ہوئے دعا دا کو اللہ ہو رہا ہے اے دے تحقیق دی لوڑ نہیں اے تحقیق شدہ بات ہے اے جو اللہ نے فرمایا حق ہے کریمہ سنو میرا دیکھو اللہ فرماندا ہے لقد حضرت بڑی توجہ لقد من اللہ علی المؤمنین اذ باسا فیہم رسولا رب فرماندا ہے لقد شد نہیں کیتا تیلا نہیں رہنا میں مومنا تے احسان کیتا ہے یا اللہ کادا اذ باسا فیہم رسولا کہ میں مومنا دے وچ شان والا رسول بھیجیا ہے بلیو روزے روشنی تیرا بات ہے رب نے رسول مومنا چ بھیجیا ہے منافقنا چ نہیں بھیجیا مشرکین چ نہیں بھیجیا کافراں چ نہیں بھیجیا مومنا چ بھیجیا ہے بس اج گجرات والے ہو اپنے علامہ دی مفتی دی گل یاد رکھیا جے حضور آئے بھی مومنا چ نے رہے بھی مومنا چ نے مدینے جا کے ویکھ لے موجود بھی مومنا چ نے میں بار بار رپیٹ کر رہا تہن گل یاد رکھنے اور رکھان واسطے پہلیوں تے مکی نہیں بہن دینا وہ تے پلیت نو بوا نہیں انگڑ دینا ایک لفظ میں کو پڑھنا ہے وہ ہے اہل البیت انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت یعنی بڑے مزو نے وچ میں سب ایک گل کرنی ہے سیاپا تے پی گیا اتنے بھی لوگ پیتا لے کے حضور دے گھر وڑے ہیں کوئی آندا اہل بیت کوئی آندا اہل بیت کوئی آندا اہل بیت اپنی حیثیت کو ویندی نہیں پیا میں کو بات سنی کر لگا ایک بات تم سنانا چاہنا میں انہی گزارش کراں گا کہ جنوں تو اپنے گھروں نہیں کڈ سکدا انہوں حضور دے گھروں وی نہ کڈ کم خراب ہو جائے گا جنوں تو اپنے گھروں اے میرے بزرگاں جیسے بھائیاں جیسے عزیزاں جیسے بیٹھے ہو علماء بیٹھے نے مہمان بیٹھے نے بڑی سادی جی بات کرنا پیا تواڈے جیسا ایک بندہ ہے جڑا مروٹ کے کہہ دے وے کہ میری اماں دا میرے گھر نال کوئی تعلق نہیں کو کہے گا بولو نا کو کہے گا کہ میری ماں دا میرے گھر نال کوئی تعلق نہیں کو کہے گا ماں دی شان لوگ بڑی سن دے جو پیو دی آئی کوئی نہ یہی کہہ دیو کہ میرے ابے دا میرے گھر نے کوئی تعلق نہیں نہیں کہو گے اج بھی تینو مسئلے دی سمجھ نہیں آئی جے تواڈے ماں باپ دا تعلق گھر نال تے حضور دے والدین نال بیت نہیں سبحان اللہ
مکھی نہیں بہن دینا پلیت نو بوا نہیں لنگن دینا اور آج دی گفتگو دی آخری بات ایک گھنٹہ ہو گیا مینوں آخری بات سن لو اے نبی تے کسے پلیت دائی دا دودھ وی نہیں پیندا چند منٹ نے مگر نہ سن لو النبی المخبر النبی اے عام بچہ تے نہیں نا اے تے پلیت دائی دا دودھ نہیں پیندا کنیاں دائیاں گئیاں موسیٰ علیہ السلام نے پیتا اے او سن لی میں گل کرنا جیڑا سارے نبیاں دا نبی بن کے آیا ہے موسیٰ علیہ السلام دا بھی نبی ہے کوئی نبی کسے نبی واسطے نبی بن کے نہیں آیا کوئی رسول کسے رسول واسطے رسول بن کے نہیں آیا اسی ایویں نہیں جشن منانے اسی او سنے دے امتی ہاں جیڑا نبیاں رسولاں دا بھی نبی تے رسول بن کے آیا اٹھ یا نو دائیاں گئیاں نے میرے ویکھو دو چار منٹ نے توجہ نہ سن لو اٹھ یا نو دائیاں گئیاں نے بہرحال لوکاں نے جی یتیم سمجھ کے اصل کتاب پڑھنے بھی کوئی تمیز ہونی چاہیے خدا دی قسم سچی گل ہے جے حضور نے انہاں نوں قبول ہی نہیں کیتا اور سنو میرے ویکھو وہ مکھی نہیں بہن دینا حضور دے کپڑا سی جڑا اُتے کپڑا جڑا آپ نے سفید رنگ دا تھلے سی تاڑی دل تو جویں اسی کپڑا لے کے پہنے ہاں کوئی پلیت دائی اس کپڑے نو ہی ہاتھ نہیں لا سکتا اجے بھی سبحان اللہ کہندے دل نہیں کیتا وہ کپڑے نو ہاتھ نہیں لا سکی اور جو بوا لنگ دی سرکار اکھاں بند کر کے چہرہ پرا کر لیندے سبحان اللہ حقیقت اے وے سیدہ علی مہ رضی اللہ تعالیٰ فرما دیا میں جب مکہ تو مکرمہ آئی نا کہ سالی کارگری پی میں بھی کمزور سواری بھی کمزور تے میرے تو میں جب آئی ہوں نا سواری بن کے مکے والے تے اگو میریاں سہیلیاں بچے لے کر نکل دیا تے میں ویکھ کے رو پئی روئی اس واسطے کہ کہ سالی دوروں آئی ہاں پینڈا کیتا ہے جے کوئی بچہ نہ ملیا تے کی کراں گے گھر تے شے کوئی نہیں غریبی ہے کہ سالی ہے خاطر دی آواز آئی حلیمہ تیرے رون دا ویلا مک گیا سبحان اللہ نی حلیمہ نی نا حضرت عبد المطلب رضی اللہ تعالی میں آداب جلائی بڑی توجہ نہ سننے لفظ نے ازگیری بابا جی پتا لگا اتنے کو گارے جڑا بچہ گاؤں بھیجنا چاہتے نے آپ نے نہیں فرمایا گھر ہی پتا کر لے نہیں علماء بیٹھے نے پوچھو سادات بیٹھے نے پوچھو آپ نے فرمایا تو کون ہے تو کتھو آئی ہے عرض کی تھی حضور میرا نا حلیم ہے میرا تعلق بنو سعد نالے کہ آپ خوش ہو کے فرما دے او تو ہے او تو ہے پھر بھی نہیں فرمایا او گاری نہیں فرما دے نہیں میرے مگر مگر آ جا نہیں میرے مگر مگر آ جا میرے مگر مگر آ جا حضرت علی مگر مگر لگی ابھی حضرت صاحب پیچھے پیچھے میں جا رہی ہوں دروازہ آ گیا وہ باہر آ گیا سامنے حضور کا گھر آیا
بہت بڑے لیڈر دی ماں میں چیف منسٹر ٹریجر دے کان پٹھی گرا مٹو بڑائی دی ماں میں گورنر دی ماں میں وزیر اعلی دی ماں بڑی چھال مارے گی تے کرے گی میں وزیر اعظم دی ماں میں صدر دی ماں گجراتیو اے او ماں اے جڑی نبیوں دے سردار دی ماں رب دے محبوب دی ماں نبیوں دے امام دی ماں اوے رحمت للعالمین دی ماں خدا دی خدائی دے بادشاہ مینج کی بی بی پتہ لگا تے بچہ تسی جو بھیجنا چاہندے ہو فرمایا ہاں ارج کی بی بی تیرا بیٹا کتے وے میں زیارت کرنا چاہنی ہاں میں دیکھنا چاہنی ہاں فرمایا کمرے جا اجال تے فرمایا ویکھ لے اب فرمادی ہم رب دی عزت دی قسم کہ میں دروازہ کھولیا بینی بینی کی سبحان اللہ کی مٹھی روشنی سنیں رکھنا دین چ پہلیاں گئی سرکار نے چہرہ انوار کر لیا اکھا بند کر لیا نے حضور دے کپڑے نو ہاتھ نہیں لا سکیاں ہن گئی ہے مومنا میرے علی فرماندی نے میں ہولی ہولی حلیمہ پاک فرماندی نے میرے والے سینے سے ہاتھ رکھیا حضور نے ماں جان دے ڈوریا والی کھولی تے میرے تے نظر کرم کیتی تے ویکھ کے مسکرائے فرماتے ہیں رب دی عزت دی قسم ہے جدو حضور مسکرائے میرے ہر پاسے نور ہی نور پیا نظر آندا میں ہاتھ کھولے حضور نے کھولے میں چکیا سینے نہ لایا بڑھاپا ختم بیماری ختم کمزوری ختم جوانی آ گئی برکت مل گئی دودھ اندر برکت صحت اندر برکت نالے چمنیاں نالے گھٹ گھٹ دے سینے نہ لانیاں نالے چمنیاں نالے گھٹ گھٹ دے سینے نہ لانیاں محمد علی دوری دا شیر پڑھ لو نالے کنیاں میں تو اے میرا شہن تے قرار سونے کوشش کیتی ہے تانوں عقیدہ اہل سنت دیاں دو چار باتاں سنائیاں فضائل بیان کیتے ہیں اور میراث سنگھ دے حوالے نال بھی بات ہوئی ہے اے سڈیاں زندگیاں مک سکدیاں نے بیان کرن دا حق ادا نہیں ہو سکدا جنہاں کو بیان کردا ہے اپنے علم دے مطابق سرج دے مطابق سوچ دے مطابق تخیل تے تصور دے مطابق بلیو یاد رکھیا جے کائنات اندر ایہو مقام ہے جڑی کائنات تخیل تے تصور تو باہر ہے جنہیں جو گئے کونہ تم نات عظمت شان مقام رفت رجات کمالات وہ زیادہ ذکر کرتا ہے قیامت تک لوکاں کرنا ہے سنیا کرو پڑھیا کرو اور یاد رکھیا کرو حضور دی ہر نسبت دا احترام کرو گے نہ حضور دے والدین دی بھی ادبی کرو
نہ حضور دے کسے صحابی دی بے ادبی کرو، نہ حضور دی ازواج دی بے ادبی کرو، نہ حضور دی اولاد، مرکز حضور دی ذات رکھو. والدین کدے نے؟ حضور دے. اصحاب کدے نے؟ حضور دے. ازواج کدیاں نے؟ حضور دیاں. اولاد کدی ہے؟ حضور دی. ایویں کسے بدبخت بد نصیب دے آکھے لگ کے کوئی بے ادبی نہ کر پیا جے، اس ویلے تو بچنا چاہیے. سن میں کی کہنے لگا، جدو بندے نو پتا نہیں لگتا، باٹ صاحب تو کئی بندے جانتے بھی نے، اس ویلے تو بچیا جے، جدو بندے نو پتا بھی نہیں لگتا تو وہ کھ نہیں رہ جاتا. اس ویلے تو بچیا جے کہ بندے نو پتا بھی نہ لگے تو وہ تیلا نہ رہے. جتنے بلکہ میں یہ کہاں گا، اس مٹی نو بھی کھا کے شفا مان ل رحمت اللہ نے مزار کروڑا رامت ہر مری اللہ مزار ایک مری سی سائی فقیر حسین مستانہ ایک شیر میں بڑا پڑھنا ہونا انہیں ادب کی گل کرنی نا کہ پڑھنا محبت سینے دے نال صدقڑے جان فرمائے لا علمی
وچ کوئی غلطی ہوئی ہے تے اللہ معاف فرمائے، اللہ میزباناں دا اہتمام قبول فرمائے۔ لبیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا اے نوجوان اور جڑے آئے ہو مہمان سادات، اللہ دین دنیا دی برکتاں، آمین۔ ماشاءاللہ۔